تسا نورانی دی گل کیتی فلانے دی، اے دسو کنجر تے شریف کیا اے دوواں دی عقل سوچ فیصلہ اکو ہے؟ شرائط نہیں، نبی پاک دے ابو جہل دا اکو ہے؟ صدیق اکبر دے امیہ بن خلف دا اکو ہے؟ نہیں ہے. نورانی سور کیوں ساری زندگی ووٹ ایک سمجھدا رہیا؟ ہوں اتنے قرآن حدیث شرح تو انہوں ودا دتا جے کہ نہیں ودایا جے؟ میرے تو ودا، اندر تو ودا، اندر تو ودا. خدا رسول دے مقابلے کیویں رکھیا جے؟ قرآن پاک دا فیصلہ، قرآن پاک دیا نصوص قطعیہ واضح پیاں فرما دیا، ان تو تطع اکثر من فی الارض یضلوک عن سبیل اللہ. بہت یہاں دی منے گا اللہ دے رستے بھٹکا دیں گے. بہت کی نے جتھے تقوی دی کوئی شرط نہ ہوئے، جتھے نیک بد دی کوئی تمیز نہ ہوئے، اوے بہت سے تے ہیں جنہاں دے بارے آکھیا جا رہا ہے کہ اگر انہاں دی اطاعت کرے گا لانتی بنے گا. مولانا شام نورانی صاحب نے کبھی زندگی وچ نماز نہیں پڑھی سی دے پیچھے یا دوسرے فرقے دے پیچھے؟ دیکھ اے دس، نماز نہیں پڑھی، نماز نہیں پڑھی تے حکومت دا حق انہاں واسطے منیا ہے؟ جڑا ایک تخت رسول ایک مصلی رسول، تخت رسول دا حق منیا تے مصلی دا نہیں منیا، بے ایمان دے نال دا جہل کیڑا ہونا؟ ایک منٹ یار، جدو ووٹ منیا سارے دا، مرزائی تک دا ووٹ منیا، یہودی تک دا ووٹ منیا، یہ دا مطلب تے نکلا کہ انہیں یہ من لیا ہے کہ یار حکومت دا حق تو حاصل ہے لیکن کثرت نہ، ووٹ تو آٹے ہو گئے تو پھر ہے یہ. جدو حکومت دا حق منیا تے سور مصلی دا کیوں نہیں منتا؟ انہوں تو اتنا فدو نو پتا نہیں کہ تخت جڑا ہے وہ کی شرائط نے، امامت کبرا دے کی شرط نے، امامت سگرا دیا کی نے. امامت کبرا دیا شرط امامت سگرا تو ود نے. فلم دیکھنا، اپنا فلم دیکھی ہے جی؟ کبھی موقع نہیں ملا. یہ جواب ہے بندے کا پوتر ہے تو سو بچے. حضرت صاحب کسی مولوی نو بندہ پوچھے حضرت صاحب زنا کدی کیتا جے؟ کبھی موقع نہیں ملا. لاکھ دی لعنت تے سوار دا بچہ ہے نا، مطلب ہے تینوں موقع مل جائے تو ٹل لے گا. اے تہاڈے رابر نے نورانی نو اتنی تمیز نہیں جیڑا آپ چکلے دی کنجری 70 سال دی وہ ووٹ پاوے تے ایک نورانی ووٹ پاوے دے ادھر دو کنجریاں نورانی دی چھٹی جس ڈورو نو ساری زندگی دی تمیز نہیں آ سکی یہ عالم آکھے گا یہ مومن؟ میں دے مومن نہیں شمار ہو سکتا کہ اتنا واضح مسئلہ کیوں آخر مت بج گئی ہے کہ یار کمال ہے اللہ ساڈا دین سارا ہے تمیز دا مذہب سارا دین تمیز دا نیک بد دی تمیز ہے کفر اسلام دی تمیز ہے نیک جی نیکی بدی دی تمیز ہے ایتھے دے صغیرہ گناہ تے مکروہ تنزیہ تے مکروہ تحریمی تے پھر جے یہ سارے مراتب مدارج یہ وہ سارے کیوں رکھے گئے جے سارے دا حکم اکو ہی ہے؟ ایمان دسو جے حکم سارے دیکھ کے تے تقسیم دا کی فائدہ؟ جی جناب بڑے دور آئے ہیں، یہ گل نہیں سمجھے؟ میں سمجھا جناب کی گل بالکل.